کتنا فضائل بیان کر سکتا. ایک جملہ حضرت بہلول دے حوالے نال تینوں سمجھا کے پڑھنا چاہنا. حضرت بہلول جتھوں گزرتے آئیں علی دے تذکرے، علی دے فضائل. ایک دن بغداد دے لوگ آکھیا بہلول جتھوں لگ دیں علی علی کر دیں، اج سانوں بھی کوئی علی دے فضائل سنا. توجہ بیٹھنا بات بڑی لطیف ہے. فرمایا بہلول اج سان بھی علی دے فضائل سنا. ایک دن نماز جمعہ تو بعد یا عید دی نماز تو بعد صلوات پڑھو محمد و آل محمد. حضرت بہلول نے فرمایا جمعہ دی نماز تو بعد سارے نمازیاں نو اکٹھا کر کے دریا دے کنارے لے آکے، دریا دے کنارے آکے چھوٹا جہا ٹونا کھٹیا اور دریا دا پانی اس ٹوڑے دے وچ آونا شروع ہویا. لوگوں نے آکھیا بہلول ایک کیا کر دے؟ حضرت بہلول نے فرمایا سارے دریا دا پانی میں اس ٹونے چ بند پیا کردا. اس ویلے جدا آکھیا نا ٹوڑے دے وچ بند پیا کردا، لوگوں نے آکھیا بہلول اگے سنیا ہے جو تو پاگل ہے جھلا ہے. اس ویلے فرمایا یاد رکھیا ہے جویں جان دے ہو جو چھوٹے جے ٹوڑے دے اندر اتنا زیادہ پانی نہیں آ سکدا. ایو گل تا میں سمجھاونا چاہنا ایڈا وڈا میرا پیر علی تواڈیاں چھوٹیاں چھوٹیاں کھوپڑیاں وچ کیویں آ سکدا ہے.